حضرات توجہ فرمانا تے غور کرتے جانا، جڑی بات میں تانوں دسنا چاہنا وا، نبی علیہ الصلوۃ والسلام دی شان اس قدر عظیم ہے، مقام اس قدر عظیم ہے، جڑی شان حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اندر لکھی ہے، اور جڑی شان اللہ پاک نے قرآن مجید دے اندر بیان کیتی ہے، اگر اسی اس شان نو بیان کریے تے اللہ دی قسم زندگی ختم ہو سکتی ہے، دنیا ختم ہو سکتی ہے، قیامت دی صبح چڑھ سکتی ہے، میرے محبوب دی شان ختم نہیں ہو سکتی۔ پھر مینوں تینوں لوڑ کہیے، مینوں تینوں کی لوڑ پئی ہے میرے محبوب دی شان دے اندر کمی کرن دی؟ حضرات مینوں تینوں کی لوڑ پئی ہے اپنے کولوں نویاں تو نویاں عقیدتاں تے محبتاں پیدا کرن دی، جدوں میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی شان دے اندر مورخین نے، شعراء نے بڑے بڑے پیارے انداز نال حدیثاں دی ترجمانی کردیاں ہویاں بڑے بڑے خوبصورت الفاظ استعمال کیتے نے۔ مینوں تینوں لوڑ کی ایک میرے محبوب دی شان دے اندر تبدیلی کرن دی۔ حضرات توجہ فرمانا تے غور کرتے جانا، میں جڑی گل تینوں دسنا چاہنا ہوں، شان میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی بڑی عظیم ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دی شان دے اندر اللہ پاک نے اپنی قرآن مجید دے اندر بڑی بڑی وضاحت فرمائی ہے کہ تے میرے محبوب دے مکھڑے دی مثال، میرے محبوب دے مکھڑے دی مثال حضرات سورج دیاں شعاواں نہ دیندے ہوئے فرمایا، چاشت دے وقت دیاں شعاواں نہ دیندے ہوئے فرمایا، وَالضُّحَىٰ وَاللَّيْلِ اِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ۔ حضرات جدوں قرآن مجید نے انی شان بیان کیتی ہے تے مینوں تینوں لوڑ کے یہ شان نو ودام دی، جدوں اللہ پاک نے فرمایا الم نشرح لک صدرک، او سونے دے سینے دے بارے قرآن اتلے الم نشرح لک صدرک، جدوں میرے محبوب نے فرما دیتے ورفعنا لک ذکرک، تے تینوں تے مینوں لوڑ کی یہ شان دے اندر اضافہ کرن دی، جدوں میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی شان دے اندر کائنات دے رب نے فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا، تے مینوں تینوں لوڑ کی ہے میرے محبوب دی شان ودان دی، جدوں اللہ پاک نے فرمایا یا ایھا المدثر، میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی چادر دا ذکر، میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی چادر دا ذکر، کملی دا ذکر، حضرات بسترے دا ذکر، چہرے دا ذکر، زلفاں دا ذکر، دنداں دا ذکر، سینے دا ذکر، حضرات اللہ پاک نے قرآن مجید دے اندر جدوں بیان کیتا تے تینوں مینوں کی لوڑے لوگاں دے کول جا کر کے انہاں دے کولوں انہاں دے لفظاں دے اندر میرے محبوب دی عقیدت پرا کرن دی، جدوں اللہ دے پاک پیغمبر دی شان کائنات دے رب نے بیان کیتی ہے، فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، اور دنیا کائنات دے لوگوں اللہ پاک دی شان کی تے اللہ پاک نے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی شان انج بیان کیتی ہے، اور لوگوں اسی اپنے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو ساتھی دتے نے، جاناں دین والے تے جاناں لین والے، جان قربان کرن والے تے مال قربان کرن والے، اپنیاں زندگیاں پیش کرن والے، جدوں ساتھی دتے نے پھر تینوں کیڑی لوڑ پئیے اس قرآن تو ہٹ کر کے، اس حدیث تو ہٹ کر کے میرے محبوب دی عقیدت دے اندر اپنے طرفوں اضافہ کرن دی؟ تینوں کیڑی بدبختہ لوڑ پئیے میرے محبوب دی عقیدت دے اندر کمی کرن دی؟ حضرات اللہ پاک دا قرآن میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی شان بیان کردا ہے اور طرح طرح دے طریقیاں دے اندر بیان کردا ہے، سارے دا سارا قرآن میرے محبوب دی زندگی ہے اور میرے محبوب دا اخلاق ہے، کردار ہے۔